اج 21 فروری ہے جی، پوری دنیا چ مادری زباناں دے حوالے نال اس دن نوں منایا جاندا ہے۔ اور میرا خیال ہے کہ پنجاب شاید دنیا دی واحد اوہ تھاں ہے، واحد خطہ ہے، جیہدی اینی بھرویں تاریخ ہون دے باوجود بہت سارے بنیادی حقوق جیہڑے سانوں چاہیدے نیں، اوہناں چ اک بہت وڈا جیہڑا حق ہے ساڈا، جیہڑا کہ عالمی سطح تے اس ویلے اقوام متحدہ ورگے ادارے تسلیم کر چکے نیں، اوہ ہے بالاں نوں پرائمری تعلیم اوہناں دی ماں بولی چ دتی جائے۔ اور ایہہ ساڈے ول ہلے تک، حالانکہ عدالت دا فیصلہ وی آ گیا ہے، لیکن ایہہ نافذ نہیں ہو پا رہیا۔ تو ایہدے واسطے پنجابی تنظیماں یا جنے وی پنجابی کامے نیں، اوہ جیہڑے آہر کر رہے نیں، اوہ اللہ مبارک کرے اور اللہ کرے اسیں اوہ دن دیکھیے کہ اس ملک دے وچ بنیادی جیہڑی تعلیم ہے، اوہ ساریاں مادری زباناں چ دتی جاوے۔ پنجابی صرف نہیں، ہر مادری زبان جیہڑی، اوہدا اکو جیہا حق ہے۔ اس دن دے منان دا مقصد ایہہ ہے کہ اسیں اس حقیقت نوں تسلیم کریے کہ بچہ جدوں پیدا ہوندا ہے تے اوہ اک زبان لے کے آندا ہے، جیہنوں اسیں مادری زبان کہنے آں، جیہڑی اوہدی دھرتی چ بولی جاندی ہے، اوہدی ماں بولدی ہے، اوہدی گلی محلے گھر چ بولی جاندی۔ اور اوہدی سب توں جیہڑی بہتر تربیت ہے، اوہ مادری زبان وچ ہو سکدی ہے۔ اور ایہہ مطلب کوئی ایسا غیر انسانی یا غیر مہذب مطالبہ نہیں ہے، ایہہ سراسر جائز مطالبہ ہے اور اللہ رسول دی سنت ہے۔ اللہ تعالیٰ نے کم و بیش 1,24,000 پیغمبراں چوں جیہڑیاں وحیاں نازل کیتیاں، صحیفے نازل کیتے، کسے دے اتے وی دوجی زبان وچ کوئی چیز نہیں اتری۔ اور ایہہ سانوں سمجھن دی ضرورت ہے کہ ایہہ عین اسلامی وی ہے اور ایہہ اخلاقاً وی۔ مطلب ایہہ کہ اسیں دیکھیے تے ساڈے بچے نال کنی زیادتی ہوندی ہے کہ اوہ 5 سال دا ہو کے جس ویلے سکول جاندا ہے، 5 سال تک جنے لفظ اوہدی یادداشت دے وچ جمع ہو چکے ہوندے نیں، اسیں اوہناں نوں اوہدے پہلے دن توں سکول توں غلط کرنا شروع کر دینے کہ جی ایہہ لفظ انج نہیں ہے، ایہہ لفظ انج ہے۔ لہٰذا اوہدا اسیں نتیجہ بھگتدے آں۔ اگر اسیں بیٹھ کے اوہنوں اسیں اپنا تنقیدی نظر نال اپنیاں جیہڑیاں پالیسیاں نیں اوہناں نوں دیکھیے تے سانوں لگے گا کہ اسیں اینا چر ہو گیا ہے، مطلب 75 سال کوئی تھوڑے سال نہیں ہے پاکستان بنے نوں، اوہدے باوجود تعلیم دے میدان وچ سانوں اوہ نتیجے حاصل نہیں ہو پا رہے جیہڑے کہ ہونے چاہیدے نیں۔ سو ایہہ سوچنے دی ضرورت ہے کہ اس دن دے حوالے نال حکومت اور جیہڑے ارباب اختیار نیں اور جیہڑے ساڈے لیڈران نیں، سیاسی لیڈر، اوہ اس چیز نوں ذرا ٹھنڈے دل نال سوچ کے، مطلب ایہنوں اک سیاسی نعرہ نہیں، ایہنوں جائز انسانی مطالبہ سمجھ کے ایہدے تے غور کرن اور اس چیز نوں پالیسی دا حصہ بنایا جائے، ایہدے تے گل بات شروع کیتی جائے۔ ایہدے تے اک ہیلدی ڈائیلاگ جیہڑا اوہدی ضرورت ہے۔ چھوٹے موٹے اختلافات جیہڑے نیں اوہناں نوں پاسے رکھ کے سارے پنجابی ایہدے تے اکٹھے ہون اور ایہہ مطالبہ جیہڑا سرے چاڑھیا جائے کہ جی سانوں، ساڈے بالاں نوں کم از کم ایہہ پہلا سٹیپ میں سمجھدا کہ ساڈے بالاں نوں جیہڑی پرائمری تعلیم ہے، اوہ اوہناں دی مادری زبان وچ دتی جائے۔